جو کلام پاک پڑھی حاضرین نے پڑھ کے مل کی تیری بارگاہ دے اندر پیش کر دے مولا قبول فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر ہدیۃ توفۃ عقیدۃ نذرانہ تبرکا اجر پیش کر دے مولا قبول آپ دے والدین کریمین طیبین طاہرین آپ دی آل اولاد آپ دی ازواج مطہرات آپ دے تمام صابین تابعین تبع تابعین سلف صالحین ائمہ مجتہدین بزرگان دین اولیاء کاملین درون لسان ثواب کرتا مولا قبول منظور فرما شہداء احد شہداء خندق شہداء تبوک شہداء بدر شہداء حنین شہداء کربلا چار پنجر پاک میں ثواب کرتا حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مومنین مومنات مسلمین مسلمات صحیح العقیدہ دنیا کی چلے گئے اللہ تمام دربار میں خوش خصوصاً بالخصوص محمد سرفراز مرحوم دی روح نے صلی ثواب کرتا مولا قبول منظور فرما مرحوم دی بخشش فرما مرحوم دے درجات بلند فرما مرحوم دی خطاواں نو معاف فرما مرحوم نو جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما قبر دے سوالہ دے اندر آسانی پیدا فرما اس قبرستان دے وچ جتنے مرد عورتاں بچیاں بچے بوڑھے جوان مدفون نے یا اللہ تمام نو جنت الفردوس وچ اعلی مقام گھر والےاں نو لواحقین نو صبر جمیل اجر عظیم عطا فرما میں سمیت